ذلیل و پرے ہو جاؤ میں تو نال کلام نہیں کرنی یا اللہ جرم دا دس نمازہ نہیں پڑھ دے سی کی زکاة نہیں دے دے سی نمازہ بھی پڑھ دے رہے زکاة بھی دے رہے حجت و حج بھی کر دے رہے قرآن بھی پڑھ دے رہے لیکن ایک گروہ میرا ایسا سی ایک ایسے بندے سن جڑا میرے کلو دعا منگ دے سن تو سب کھلو کے ارکا مار دے سی کدی سجے آلے نو کدی کھبے آلے نو بیکھو حفیظ اللہ دی اممہ دے اتے دعا پہ منگ دے دے جدو تسا ارکا ماریا انہاں دا مزاق اڑایا او بندے تیرے کلو دا نہیں پہ منگ دے سانو اللہ میرے کلو بندے منگ دے پیسہ میرے منگن والے دے اگے تو مزاق کی تھی بھی اس واسطے میں تیرے تو ناراض ہو گیا ماں تیرے نال کلام بھی نہیں کردا اس واسطے ماں باپ دا شان نہیں اس واسطے ماں باپ دا مقام نہیں محرمت بھی ماں باپ دیا قبران دے گیا کر ہر جمعے والے دن اپنے ماں باپ دیا قبران دے گیا کر زندہ ہون دا روزانہ زیارت کر حج مقبول دا ثواب ہوئے گا بل والدین دنیا تو جڑ گئے قبران دے گیا کر اللہ تینو ولی بنا دے گا کیونکہ باپ دی دعا دنیا چوی لگ دیئے ماں دی دعا دنیا چوی کام آنگیے فیدہ دے دیئے مرن تو بعد قبر چوی ماں دی دعا دا ثواب لبدا رہتا ہے عظمتہ کی سنا محمدیہ حفیظ اللہ صاحب دی اممہ دنیا تو تر گئے ساڑی ہمیں تر گیا تاڑی چوئی کئی ایسے ہونگی جنہ دی ماں دنیا تو تر گئی ہونی اپنی ماں دا ذرا نقشہ اپنے ذہنے دلیا اس ماں شفیق دا خیال اپنے ذہنے دلیا کہ میری اممہ میرے نال کتنا پیار کر دیا دنیا تو اچھا باہر نکل دیا سے ماں دعا ماں کر دیا ہر میدان فتح ہوں دیا میں نو پتا ہے حفیظ اللہ صاحب نے آج تکر اپنے بچیاں نو نال کھانے وال نہیں رکھیا اپنی بیوی بچیاں نو کھان رکھیا اس واسطے کہ میرے ماں باپ دی خدمت کریں انہاں دے اتے ماں باپ بھی راضی انہاں دے اتے رب رسول بھی راضی انہاں ماں دیاں دعا ماں دی وجہ نال آج اللہ نے انہاں دعا بھائیاں نو شان مقام بخشیا ہے عظمتہ کی سنا